ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے جو کل کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، جو کل کائنات دا امیر نواز بھی ہے، غریب نواز بھی ہے، اور ساری دنیا دا گنج بخش بھی۔ لکھاں تے کروڑاں درود و سلام آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی دے اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم، اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا۔ اس دے بعد اللہ دا اے بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا، اپنے آخری نبی دا امتی بنایا۔ حضرات، اللہ الرحمن دے سچے قرآن دے جس مقام دیا میں اس وقت تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس مقام ذیشان دے اندر اللہ عظیم و برتر نے امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، امام الانبیاء، خیر الورا، صدر العلا، شمس الضحیٰ، بدر الدجا، خیر الورا، صدر العلا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و خدا، نبی ارض و سما، والی بطحا، کعبہ قوسین او ادنا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاراں، آقا دے وفاداراں، جانثاراں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں یعنی صحابہ اکرام دا اللہ نے تعارف کروایا ہے۔ صحابہ دی شان، صحابہ دا مقام، صحابہ دی فضیلت، صحابہ دی عظمت، صحابہ دی شرافت، صحابہ دی محاسن، صحابہ دی محبوبیت، صحابہ دے مناقب، صحابہ دے مدارج اور صحابہ دے فضائل دا تذکرہ کیتا گیا ہے۔ حضرات، تساں جس وقت میری زبان تو قرآن پاک دا اے مقام سنیا اور دا نال ترجمہ سنیا تے تھوڑے دلان دے اندر فوراً ایک خیال آ جاندہ ہے کہ جناب اس مقام دے آج پتہ ہی چلیا کہ اللہ تعالیٰ نے اپنے پاک پیغمبر دے جانثاراں دا امتحان لیا ہے۔ سانو یہ دسیا جائے کہ اللہ نے کنہ لوگاں دا امتحان لیا، تو جس وقت ساڑھے سامنے امتحان دا لفظ آیا پھر ایک اور سوال پیدا ہو سکتا ہے کہ جنہ طالب علماں دا امتحان لیا گیا وہ طالب علم کس مدرسے دے طالب علم سن۔ حضرات، جدوں سارے سامنے مدرسے دا تصور آیا تو پھر ذہن کے اندر ایک خیال اٹھ سکتا ہے، ایک سوال اٹھ سکتا ہے کہ جناب ان سانو یہ بھی دسیا جائے کہ جس مدرسے دے او طلباء نے او مدرسہ کون سا ہے اور مدرسہ کس جگہ تے ہے، پھر وہ جواب دیتا جائے گا۔ پھر ایک اور سوال اٹھے گا کہ جناب سانو یہ بھی دسیا جائے کہ جس اس مدرسے دے طلباء نے جڑا نصاب پڑھیا، کتاباں پڑھیاں، وہ کتاباں کیڑیاں سن۔ پھر ایک اور سوال اٹھے گا کہ جناب سانو یہ بھی دسیا جائے کہ جس مدرسے دے طلباء دا امتحان لیا گیا پھر اس نتیجے دے اندر وہ طلباء پاس ہوئے کہ فیل ہوئے۔ آج میں اللہ دے قرآن اور صاحب فرمان دے قرآن دے فرمان چوں اے ثابت کرنا ہے کہ وہ طلباء کون سن، وہ مدرسہ کیڑا سی، انہاں دا معلم کون سی، وہ نصاب کیڑا سی، انہاں طالب علماں دا امتحان کنے لیا، پھر وہ پاس ہوئے یا فیل ہوئے۔ آج یہ نتیجہ کرنا ہے، آج اللہ تو سوال کرنے ہیں
اللہ کو پوچھنے کہ اللہ جنہ طلباء دا امتحان لیا گیا وہ طلباء کس مدرسے دے سن تے مدرسے دا تعارف کروا دے۔ حضرات آج اگر پاکستان دے اندر اس ستمبر دے مہینے دے اندر اس بات دا اندازہ لگوایا جائے کہ مدرسے تے بہت زیادہ نہیں، گجرانوالہ دے اندر جی ٹی روڈ دے جامعہ محمدیہ بہت بڑا مدرسہ ہے جتوں لوگ تعلیم حاصل کر رہے ہیں، مامو کانجن دے اندر تعلیم القرآن بہت بڑا مدرسہ ہے جتوں لوگ تعلیم حاصل کر رہے ہیں، جناب جیلم دے اندر جامعہ عصریہ بہت بڑا مدرسہ ہے جتوں بہت سارے علماء تعلیم حاصل کر کے دنیا دے کونے کونے تے پہنچ چکے ہیں۔ فیصل آباد دے اندر جامعہ سلفیہ بہت بڑا مدرسہ ہے جتوں لوگ تعلیم حاصل کر کے پوری دنیا دے چپے چپے تے جا کے اللہ دا قرآن سنا رہے ہیں، اللہ دے پاک پیغمبر دا فرمان پہنچا رہے ہیں۔ حضرات لیکن او مدرسہ کتے وے؟ آؤ ذرا اللہ دا قرآن، اللہ فرماتے نے کلام ربانی پڑھ لو تو انہوں پتہ چل جائے گا کہ اللہ نے وہ مدرسہ کتھے بنایا، کس شہر دے اندر بنایا، کیڑا معلم بھیجیا، کنے امتحان لیا۔ آج ساریاں باتاں اللہ دے قرآن دے وچوں آج تواڈے گوش گزار کرن دا ارادہ کیتا ہے۔ اللہ دا قرآن سنو حضرات، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا قرآن اعلان کر رہے ہیں۔ آؤ ذرا سب تو پہلا او مدرسے دا پتہ کر لئے۔ اللہ دا قرآن سورہ آل عمران دے اندر اللہ نے اعلان فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ دا قرآن بولیا او مدرسہ جس مدرسے دے اے طالب علم نے او مدرسہ مکہ پاک دے اندر ہے۔ اللہ او پتہ چلیا مدرسہ مکہ دے اندر ہے، سانو اس مدرسے دے طلباء نو جیڑا پڑھان والا آیا او مدرس کون ہے او بھی دسیا جائے۔ اللہ دا قرآن اعلان کر رہا، اللہ فرماندے نے قرآن پڑھو، قرآن پڑھو لوگو، قرآن پڑھو۔ آج میں انشاءاللہ العزیز اللہ دے قرآن چوں اس باتاں ثابت کر کے جاواں گا۔ اللہ نے مدرسہ کتے دیتا، مدرسے دا مدرس کون آیا، مدرسہ پڑھان اندر اس مدرسے دا نصاب کیڑا سی، اس مدرسے دے طلباء دا امتحان لین والا کون سی، پھر وہ مدرسے دے طلباء پاس ہوئے کہ فیل ہوئے۔ آؤ ذرا اللہ دا قرآن، اللہ فرماندے نے ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اس مدرسے دے طلباء نو پڑھان واسطے اللہ فرماندے نے میں مدرس بھیجیا تے آمنہ دا لال بھیجیا ہے، پیکر حسن و جمال بھیجیا، صاحب شرف و کمال بھیجیا، نبی بے مثال بھیجیا، ساری کائنات دا سردار جناب محمد بھیجیا۔ حضرات اللہ رب العالمین کو سوال کیتا، اللہ سانو یہ تے پتہ چل گیا او مدرسہ گیڑا، او مدرسے دا مدرس کون ہے، ان سانو اے بھی دسیا جائے اس معلم نے، اس مدرسے دے مدرس نے انہا طالب علماں نو آگے پڑھایا کہ اللہ نے اے بھی بیان کر دیتا۔ آؤ ذرا نصاب سن لو، اس مدرسے دے اندر نصاب کیڑا پڑھایا جا رہا، اللہ دا قرآن سورہ بقرہ نکل آئی۔ اللہ فرماندے نے ربنا وَمَا
وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ دا قرآن واضح کر رہا ہے، اس نبی نے، اس معلم نے، اس مدرس نے، اس مصلح اعظم نے، اللہ اس مہربان تے مشفق استاد نے آگے انہوں جڑا نصاب بنایا، او نصاب کی اللہ دا قرآن پڑھایا تے اپنا فرمان پڑھایا۔ حضرات دو کتاباں دی تعلیم دیتے، اللہ دا قرآن سکھایا تے اپنے حکمت دے سنت سکھائی ہے۔ اللہ اکبر۔ حضرات اللہ نے سانو اس نصاب دا پتہ دسیا کہ اس مدرسے دے اندر نصاب کیڑا پڑھیا جا رہا ہے، اس مدرسے دا مدرس کون ہے، وہ مدرسہ کس جگہ دے۔ آؤ ہن اللہ کو پوچھنے ہم کہ اللہ پھر انہاں دا امتحان کنے لیا۔ بات ہی سمجھ آ رہی نا کہ انہوں دا امتحان لیان والا کون سی؟ آؤ اللہ دا قرآن اس بات میں واضح کرنا چاہتا ہے۔ اللہ دا قرآن واضح کر رہا ہے، اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظیم۔ اللہ نے بھی واضح کر دیتا، او لوگو غور دے کرو نا، اللہ دا قرآن پڑھو نا، اللہ دے پاک پیغمبر دا فرمان پڑھو نا۔ اللہ فرمان دے جنہ اچھا مدرسہ ہے، جنی اچھی شان والے طالب علم سن، جنی اچھی شان والے طالب علم نے، جنی اچھی شان والا مدرس آیا، جنی اچھی شان والا نصاب آیا، اسی طرح ہی اس تو اچھی شان والا ہی ممتحن بھی آیا۔ میرے برادر میں دسنا ہے چاہنا، آج اس دنیا دے اندر پرائمری دا سکول ہووے، امتحان لین واسطے کوئی اتھوں ہیڈ ماسٹر آ جائے گا، مڈل دا امتحان ہووے، امتحان لین واسطے کوئی سلے دا آ جائے گا، میٹرک دا امتحان لینا ہوئے، میٹرک دا امتحان لینا واسطے کوئی ڈویژن ہچوں آ جائے گا، کالج دا امتحان ہوئے کوئی صوبے تو آ جائے گا، یونیورسٹی دا امتحان لینا ہوئے کوئی مرکز دے وفاق تو آ جائے گا، اے مدرسہ تمام مدرسیاں تو اللہ، حضرات اے شہر بھی سارے شہران تو اللہ، اے طلباء بھی ساری دنیا دے طلباء تو اللہ، اے مدرس بھی تمام مدرسین تو اللہ، اس مدرس دا اس مدرسے دا نصاب بھی سارے دنیا جہان دے نصاب تو اللہ، اس واسطے ممتحن میں آیا تے تمام ممتحین تو اللہ آیا۔ اللہ اکبر۔ اللہ نے امتحان لیا، اے اللہ اگر تو امتحان لے آئے تے پھر آج اسی یہ فیصلہ لینا چاہنے ہیں کہ جنہ جنہ تو امتحان لیا اے تو دس دے او پاس ہوئے کہ فیل ہوئے، انہیں فیصلہ لینا لگے ہیں۔ اگر اللہ کہہ دوے او فیل ہو گئے تے آمنا، اگر اللہ کہہ دیں او پاس ہو گئے تے پھر مننا پہے گا۔ اللہ دس سے رہے نے، اللہ رب العالمین کو نہ سوال، اللہ سانوے دس دے کہ تیرے پاک مدرسے دے، پاک مدرس دے، پاک طلباء پاس ہوئے کہ فیل ہوئے، فرمایا تسی فیل پوچھ دے ہو، میں دے انعامات تقسیم کرنے والا ہوں۔ اللہ اکبر۔ اللہ فرمان دے تسی پوچھ دے ہو کیوں مدرس جڑے مدرسے دے پڑھن والے طلباء نے وہ پاس ہوئے کہ فیل ہوئے؟ حضرات جو فیل ہو جائے انہوں انعام کوئی نہیں دیتا، جڑا بندہ فیل ہو جائے انہوں کدی انعام نہیں دیتا گیا، لیکن اللہ فرمان دے میں انعامات تقسیم کر رہا، فرمایا میں تے مغفرت دے سرٹیفکیٹ دے رہا۔ حضرات سنو، اللہ کریم تو انہوں دسنا ہے چاندے نے کہ میں مصطفیٰ دے طلباء دے شاگردان دا امتحان لیا،
ہن اللہ تعالیٰ انہوں پاس کر ہون دے سرٹیفکیٹ دین لگے نے، انہوں انعامات ونڈن لگے نے، انہوں تمغے دین لگے نے۔ وہ تمغے کی نے کہ اللہ ایمان دے تمغے دے رہے نے، وہ تمغے کیڑے نے کہ اللہ اسلام دے تمغے دے رہے نے، وہ کہ اللہ تقوی دے تمغے دے رہے نے، کہ اللہ نے تمغہ دیتا تے صداقت دا دیتا، کہ اللہ نے تمغہ دیتا تے شجاعت دا دیتا، کہ اللہ نے تمغہ دیتا تے صداقت دا دیتا، کہ اللہ نے تمغہ دیتا تے سخاوت دا دیتا، کہ اللہ نے تمغہ دیتا تے عدالت دا دیتا، کہ اللہ نے تمغہ دیتا تے دیانت دا دیتا۔ اللہ رب العالمین دی قسم اٹھا کے گئی نا میرے مصطفیٰ انہوں کتے اسد اللہ کہہ رہے نے، میرے پاک پیغمبر کتے سیف اللہ کہہ رہے نے، کتے میرے نبی انہوں صدیق کہہ رہے نے، کتے میرے نبی فاروق کہہ رہے نے، کتے میرے نبی ذوالنورین کہہ رہے نے، کتے میرے نبی حیدر کرار دا تمغہ دے رہے، کتے میرے نبی انہوں مومن ہون دا تمغہ دے رہے نے، کتے اللہ دے پاک پیغمبر جنتی ہون دے سرٹیفکیٹ دے رہے۔ اللہ اللہ کہ اللہ تعالیٰ انہوں سرٹیفکیٹ دے رہے، تمغے دے رہے نے تے اپنی بخشش دے رہے، کہ اللہ نے تمغہ دیتا تے انہوں مغفرت دا تمغہ عطا کر دیتا ہے۔ حضرات میں دسنا کی چاہنا اللہ فرماتے ہیں وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ یقیناً اللہ پاک نے پسند کر لیا اللہ دے پاک پیغمبر دے صحابہ دے بارے، اللہ رب العالمین دے یاران دے بارے، اللہ دے پاک پیغمبر دے جانثاراں دے بارے اللہ فرماندے نے میں پسند کر لیا۔ ایمان نو انہاں واسطے مزین کر دیتا، ایمان انہاں دے دلاں دے اوپر مزین کر دیتا، انہاں دے دلاں دے ایمان نو اللہ نے پکا کر دیتا، انہاں لوگاں واسطے اللہ نے ناپسند کر دیتا دے کفر نو، اللہ نے پسند نہیں کیتا دے عصیان نو، اللہ نے پسند نہیں کیتا دے فسوق نو، اللہ نے گناہاں نو پسند نہیں کیتا۔ اللہ رب العالمین نے صحابہ کرام واسطے نافرمانی ناپسند کر دیتا۔ اللہ فرماندے نے اولئک ھم الراشدون، اے ہوئی لوگ نے جڑے نیک چالا چلن والے نے۔ ہم ذرا تمغے گندے جائیو، اللہ نے صحابہ اکرام نو تمغے عطا کیتے، انہاں دے ایمان دے تمغے، انہاں دی ایمان دی وجہ نال ایمان دی حلاوت دے تمغے، انہاں دے ایمان دی وجہ نال بخشش دے تمغے، انہاں دے ایمان دی وجہ نال مغفرت دے تمغے۔ حضرات ذرا تمغے گندے جایا، صحابہ دی شان پہچان دے جانا، اللہ دا قرآن سن دے جانا، میرے پاک پیغمبر دے فیصلے دے اوپر آمنا کہندے جایا جے، صحابہ اکرام دی عظمت دا پھریرا لہران دے جایا جے۔ آؤ آج گھر جا کے اینا آیات دا مطالعہ ضرور کرنا، اینا آیتاں نو پڑھ کے دے فیصلہ آپ بھی کر لینا کہ کیتے اللہ مومن کہہ رہے نے دے کنوں کہہ رہے، اللہ مسلمان کہہ رہے نے دے کنوں نو کہہ رہے، اللہ نے راشدون آکیا دے کنوں آکیا، اللہ نے فائزون آکیا دے کنوں نو آکیا، اللہ نے مومنون آکیا دے کنوں نو آکیا، اللہ نے مصلحون آکیا دے کنوں نو آکیا۔ اللہ کہہ رہے نے تائبون کہہ رہے دے کنوں کہہ رہے، عابدون کہہ رہے دے کنوں نو کہہ رہے، ساجدون کہہ رہے نے دے کنوں نو کہہ رہے، راکعون آکیا دے کنوں آکیا، سائحون آکیا دے کنوں آکیا، آمرون بالمعروف آکیا دے کنوں آکیا، وبشر المؤمنین اللہ نے آکیا دے کنوں آکیا۔ ہزار میرے تیرے نبی دے صحابہ، حضرات میں تو آڈے واسطے اللہ فرماتے ہیں میرے پاک پیغمبر دے صحابہ واسطے ایمان پسند کیتا، تو آڈے دلانو ایمان دے نال، ایمان دے نور نال منور کیتا، ایمان نال مزین کر دیتا۔ اللہ فرماتے ہیں میں تو آڈے جو کفر نو ختم کر دیتا،
تواڈے چوں فسوق نو ختم کر دیتا، تواڈے چوں نافرمانیاں نو ختم کر دیتا۔ پتہ کی چلیا؟ میرے پاک پیغمبر دے صحابہ مومنون وی نے، میرے پاک پیغمبر دے صحابہ راشدون وی نے۔ آؤ ذرا اللہ دے قرآن دا اگلا مقام سن لو۔ اللہ فرماتے نے انما المؤمنون الذین آمنوا باللہ۔ اللہ دا قرآن اتنا پیارا قرآن، اتنا میٹھا قرآن، اتنا سچا قرآن۔ انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ۔ اللہ دا قرآن کہندا او لوگ جڑے اللہ دے رسول دے نال ایمان لے آئے نے، پھر انہاں نے شک دا اظہار نہیں کیتا۔ اج سانوں کو پتہ کہ نا اے قرآن دی آیت ہے، اے اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے، اینو من لو تے اللہ جاندا سانوں کنے شکوک و شبہات ہوندے نے۔ اے وی آیت ہے، اے وی حدیث ہو سکتی ہے۔ میں ایک جگہ درس دے رہا، قرآن پڑھتا رہا، میں بابا قرآن پڑھتا رہا، آخیر وہ بندہ ایک بندہ نا سنتا رہا، باہروں بعد اندر اینا تے قرآن ہے ہی نہیں جنہ یہ پڑھی ہوں۔ یہ اللہ جانتا حقیقت بات نے کہ قرآن کتھوں گا لے آتا ہے سنیے ہی تے قرآن دے وچوں تے نہ ٹر گئی۔ یہ قرآن آیتاں آج تو 1450 سال پہلا دیاں نے، آج نہیں آئیاں۔ اللہ نے ایسے واضح کر دیتا کہ جڑے لوگ اللہ دے پاک پیغمبر دے نال ایمان لے آئے پھر شک شبہ نہیں کیتا، ثم لم یرتابوا، پھر کدی انہاں دے دلاں دے اندر شکوک و شبہات نہیں آئے، وجاہدوا باموالہم، اگر ضرورتاں پیاں تے اللہ دے راستے وچ مال بھی لا دیتا، وانفسہم، اگر ضرورت پئی تے اپنی جان بھی قربان کر دیتے، وانفسہم فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر اپنے مالان تو دریغ نہیں کیتا، اللہ دے رستے دے اندر جانا دے نال جہاد کرتے رہے۔ پھر ایسے لوگ واسطے اللہ فرماندے نے اولئکا ہم الصادقون، اے ہوئی سچے نے۔ اللہ فرماندے نے اے ہوئی سچے نے، تے انہاں نو سچیاں کون کہہ رہا؟ اللہ دا قرآن کہہ رہا، اللہ رب العالمین دا فرمان کہہ رہا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا سچا فرمان کہہ رہا کہ او تے فرمایا مومنون، پہلی آیت اللہ فرماندے نے راشدون، پتہ چلیا تمغے کی نے، میرا اللہ کہہ رہا میرے پاک پیغمبر دے سچے یاراں نو کہہ رہا، مصطفیٰ دے صحابہ نو کہہ رہا۔ آؤ اللہ دا قرآن، اللہ دے قرآن دا ایک اور مقام سناواں۔ اللہ نے اپنے پاک پیغمبر دے صحابہ دے تمغے رکھے، کیسے تمغے نے؟ الطائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ سب الفاظ ذہن وچ رکھ لو، سارے الفاظ یاد کر لو، سارے الفاظ تے غور کرنا۔ کدے اللہ کہہ رہے نے مومنون، کدے اللہ کہہ رہے نے راشدون، کدے اللہ کہہ رہے نے صادقون، لیکن اللہ نے فرمایا اے قیامت تک دے آنے والے لوگوں سن لو، میرے پاک پیغمبر دے سارے صحابہ عابدون بھی نے، میرے پاک پیغمبر دے سارے صحابہ حامدون بھی نے، میرے پاک آقا دے سارے صحابہ سائحون نے، میرے نبی دے تمام پروانے رکوع کرن والے نے، میرے نبی دے سارے ساتھی سجدے کرن والے نے، میرے نبی دے سارے ساتھی امر بالمعروف دے حکم دین والے نے، میرے پاک پیغمبر دے سارے جانثار منکرات کو روکن والے نے، اللہ تعالیٰ دیاں حداں دیاں حفاظتاں کرن والے نے، میرے پاک پیغمبر دے ساتھی اللہ نو منن والے نے۔ حضرات اللہ نے فرمایا اے اس مدرسے دے طلبہ دے معلم
اللہ آقا نے مخاطب کر رہے کہ تمام امتحان چو پاس ہو گئے نے. اللہ فرماتے ہیں سونیا اے تواڈے ساتھی سارے امتحان چو پاس ہو گئے نے, انہاں نو جنت دے سرٹیفکیٹ دے دیو, انہاں سارے نو جنت دے سرٹیفکیٹ دے دیو. تے اللہ نے کہ اعلان کر دیتا سرٹیفکیٹ کنا کنا نو, والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ فرماتے ہیں سونے انہاں نو تمغے دے دیو رضی اللہ عنہم, اللہ انہاں دے راضی ہو گیا, ورضوا عنہ اے اللہ دے راضی ہو گئے, اللہ انہاں دے راضی اے اپنے اللہ دے راضی. حضرات ہوتے فرمایا مؤمنون, کتے فرمایا راشدون, پھر فرمایا صادقون, تائبون, عابدون, سائحون, راکعون, ساجدون, کتے فرمایا حامدون. ایک اللہ فرمانے نے والسابقون الاولون والمہاجرین والانصار. کہ اللہ نے فرمایا ایسا کوئی بندہ جڑا آکے اگر کوئی ساڑھے جو بندہ آکے کہ وہ جڑے مومن سننا وہ اسیاں اے جڑا قرآن کہہ رہا وہ ساڑھے بارے کہہ رہا, ساڑھا ایمان ہے ساڑھا ایمان صحابہ ورگا ہو سکتا, اسی صحابہ ورگا ایمان اللہ دے سامنے پیش کر سکنے ہیں. حضرات اسی بھی وہی مومنون ہو سکنے ہیں, لیکن سانو صحابہ والا ایمان یقین پختہ کرنا پڑے. حضرات فرمایا تسی اس وقت مومنین نہیں بلکہ اللہ نے فرما دیتا والذین اتبعوہم, اللہ نے سانو بھی یہ شامل کر والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے تسی بھی انہاں جا گئے صحابہ اکرام دے پیچھے پیچھے عمل کر دے آؤ, تسی بھی انہاں جا گئے رب نہ سارے تے راضی ہے. حضرات اللہ دی قسم اٹھا کے کہنا جنہ تے اللہ راضی ہو جائے سارا جہان راضی ہو جائے تے کچھ بھی پنگا کر سکتا. جنہ دے اللہ راضی ہو جائے ساری دنیا انہاں دی مخالفت کرے تے انہاں دا کچھ بگاڑ سکتا ہے وے. حضرات صحابہ دی شان دے بارے اللہ دا قرآن, آؤ ذرا اللہ دا قرآن سن لو. اللہ فرماتے ہیں اللہ کے الرسول والذین آمنوا معه جاہدوا باموالہم وانفسہم واولئک لهم الخیرات واولئک هم المفلحون. جات فیصلہ ہو گیا کہ مومنون تو مراد وہ لوگ نے جڑے آقا دے وقت دے صحابہ نے جڑے آقا علیہ السلام دے ساتھی نے انہاں دے بارے اللہ فرما رہے مومنون نے. آؤ ذرا ایک اور انداز دے نال اللہ دا قرآن. اللہ فرماتے ہیں محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یوجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجر عظیم.
اللہ دا قرآن کہندا اللہ دے نبی محمد اللہ دے رسول نے جڑے اللہ دے پاک پیغمبر دے نال نے نا کافراں واسطے سخت نے آپس دے اندر بڑے نرم نے آپس نرم نے کافراں واسطے سخت نے آپس دے اندر ایک دوسرے دے بھائی بھائی نے آپس دے اندر محبتاں رکھن والے کافراں دے نال دشمنیاں رکھن والے جنہاں نے اللہ دے پاک پیغمبر دی بات دے عمل نہیں کیتا انہاں دے نال دشمنیاں رکھن والے حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ساتھی کون نے مصطفیٰ دے ساتھی صدیق نے آقا دے ساتھی فاروق نے آقا دے ساتھی ذوالنورین نے آقا دے ساتھی حاضر کرار نے آقا دے ساتھیاں دا تذکرہ اللہ فرماندے تورات دے اندر میں بیان فرمایا اللہ فرماندے آقا دے ساتھیاں دا تذکرہ میں انجیل دے اندر بیان فرمایا آقا دے پاک میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ساتھیاں دا تذکرہ جناب موسیٰ علیہ السلام بیان کر گئے جناب عیسیٰ علیہ السلام نے بیان فرما دیتا آؤ میرے پاک پیغمبر دے ساتھیاں دا تذکرہ اللہ دے پاک پیغمبر دے ساتھی ایسے نے جنہاں نو ویکھ کے جنگلاں دے درندے بھی ادب کر دے لیکن مسلمان ادب کر دے مسلماناں نو ادب نہیں دیا آقا دے ساتھیاں دا تذکرہ جنگلاں دے اندر حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ آقا دے بڑے پیاری ستاری صحابی نے حضرت سفینہ فرماندے کی نے کہ میں قافلے دے نال جاندے جاندے قافلے جو بچھڑ گیا قافلے تو رستہ بھول گیا رستہ بھولیا تے چلدا چلدا میں جنگل دے اندر چلا گیا تے جنگل دے اندر جا کے ویکھیا دوروں ایک شیر آ رہا دار دا آ رہا چنگار دا آ رہا آوازاں کٹدا آ رہا جدوں میرے قریب آیا نا تے میں جنگل دے شیر نو مخاطب کر کے فرمایا او جنگل دیا شیرا ایتھے ہی رک جا تو مینوں جاندا نہیں انا صاحب رسول اللہ میں مکی مدنی سرکار دا غلام ہوں حضرت سفینہ فرماندے میں مکی مدنی سرکار دا غلام ہوں قدم مکے نہ اٹھانا میں آخر زمان نبی دا غلام ہاں تو شیر نے بات سنی نا تے حضرت سفینہ فرماندے نے کہ آقا دا نام سنیا تے شیر اوتھے ہی مٹھا پہ گیا تے ہن کی بنیا جو خان آیا وہ پاسبان بن گیا جو دشمن بن کے آیا وہ دوست بن گیا حضرات جو دشمن بن کے آیا وہ پہرے دار بن گیا حضرت سفینہ فرماندے نے وہ شیر میرا پہرا دینا لگ پیا کدی میرے اگے آئے کدی میرے پیچھے آئے کدی میرے سچے کدی میرے کھبے میرا ساری رات میری حفاظت کرتا رہا تے پھر میں نکلیا جنگل چوں انج مینوں جنگل دی سرحد تے آ کے روانہ کردا پیا جویں میزبان مہمان نو الوداع کہنا اللہ اکبر تے حضرت سفینہ کی فرماندے جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہ کوئی میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی قسم خدا دی جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدمہ دے وچ آیا اتنا ادب درندے کیتا اللہ اکبر اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی الٹا آن قدمہ وچ گریا جیویں مرید سلامی حضرات میں دس سے رہا ہوں صحابہ اکراموں نے ایڈے پاک بہت لوگ نے صحابہ دی جماعت و جماعت جنہ دا ادب اللہ پاک دے اس کائنات دے اندر بنائے جنگلاں دے درندے بھی کر دینے حضرات ساڑھے کولوں ادب نہیں ہو رہا اللہ دے پاک پیغمبر دے ساتھیاں دا تذکرہ قرآن بیان کردہ ہے آقا دے ساتھیاں دا تذکرہ جنگلاں دے درندیاں بھی ادب کر کے دکھا دیتا اوہی اللہ دے پاک پیغمبر دے ساتھی نے جڑے آج جنہ دا تذکرہ پاکیزگی دے نال جنہ دا تذکرہ پاک زبان دے نال سانو کرنا چاہیے افسوس دیاں باتاں بہت سارے ساتھی ایسے جڑے انہاں دا تذکرہ الٹے الفاظ نہ کر رہے اللہ کو دعا ہے اللہ رب العالمین سب نو
ہدایت عطا فرما کے دنیا آخرت دے اندر کامیابیاں حاصل کرنے دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم۔